السلام علیکم۔ کی حال ہے ویرو؟ امید کردے سب خیریت نال ہی ہون گے۔ کسے کسے ٹائم نا بندیاں چ بیٹھیاں، وڈیاں دے وچ بیٹھیاں، بڑے کم دی گل لبھ جاندی ہوندی ہے تے گل ہمیشہ ساری سننی چاہیدی ہے۔ گل دا ہمیشہ رزلٹ، نچوڑ جیہڑا ہوندا ہے، اوہ اینڈ تے ہوندا ہے۔ ایسے طرح اک مالک نے نا اپنے نوکر نوں کہیا کہ تجوری جیہڑی ہے نا، دکان بند کر دے تے تجوری کھلی رہن دے۔ اگوں مالک نے جواب دتا، اوہنے کہیا کہ سر جی، چوہدری صاحب، مالک صاحب، اس طرح کر کے نوکر نے جواب دتا۔ اوہنے کہیا جی کہ اپنے تجوری دے وچ 10 روپے پئے نیں تے ایہہ نہ ہوئے 10 روپے وچ رہندے نیں تجوری دے اپنے۔ تے مالک نے بڑا جواب دتا، اوہنے کہیا کہ 10 پئے رہن دے، تجوری کھلی رہن دئیں، دکان بند کر دئیں۔ چور جیہڑا آئے گا، ایہناں 10 روپیاں دے خاطر کتے اپنی 10,000 روپے دی تجوری جیہڑی آ، اوہ نہ توڑ کے برباد کر جاوے۔ ہسدے رہو تے وسدے رہو۔